اے نوجوانوں کیڑا دن ایسا وے جس دن رب دیاں بغاوتاں نہیں جے کر دے اے کیڑا دن ایسا وے جس دن اے سیلمے تے ٹھٹھرام دے اندر نہیں جان دے اے کیڑا دن ایسا وے جس دن انڈیا دیاں کنجریاں دے گانے نہیں سن دے اے کیڑا دن ایسا وے جس دن غیر محرم عورتاں دا پیچھا نہیں کر دے اے کیڑا دن ایسا وے اور جس دن حدود اللہ نو کراس نہیں کر دے نانا میرے ویر آقا فرمان دینے دنا بندہ اوے جڑا اپنی اگلی زندگی نو یاد رکھ داوے اے کدی فیصلہ باد دے ہاسپٹلاں دے اندر وکھیا کرنا اے ساڈے ورگے نوجوان جڑے نے اے بڑھاں تے اپنی زندگی دے ایام بسر کر دینے تے روم دینے اللہ اے شفا دے دے میں نماز پڑھاں گا آمنا ہس دیا میں فلانے اے تینوں بول جامنا ہس دیا میں فلانے اے تینوں بول جامنا ایک دن ہونا تمہیں ایک دن ہونا تمہیں اے مٹی دام نشان اے بندے آ جہان اتے کرینا گمان اب آپ کے سامنے بلا تاخیر ہمارے آج کے عظیم مہمان خصوصی مہمان خطیب دیر نشین واضح خوشلحان حضرت مولانا صاحب زادہ حافظ انعام الرحمن محمدی صاحب حافظہ اللہ تعالی خطاب فرماتے ہیں۔ حضرات بیداری کا ثبوت دیتے ہوئے ہمتاً سراپا گوش ہو کر شیخ کا خطاب سماعت فرمائیں۔ ابھی آپ کے سامنے خطاب فرماتے ہیں خطیب دل نشین واضح خوشلحان حضرت مولانا صاحب زادہ حافظ انعام الرحمن محمدی صاحب۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما وربی زدنی فہما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ قال
النبی صلی اللہ علیہ وسلم انما الصبر عند الصدمة الأولى. دل صاف سینے وچ ہونا چاہیدا اے، پاویں ہووے وال وال کالا، اے سارے رنگ رب دے بنائے ہوئے نے، کوئی گورا ہے تے کوئی لال کالا، تے گورے رنگ جے رب پسند کردا، گورے رنگ جے رب پسند کردا، او پیدا کردا نہ کدے بھی بلال کالا، کالے رنگ دا نہیں ہونا عیب محمدی، جے کر ہویا نہ نام امال کالا. کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے، اے جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، او جتھے پیار دے بدلے پیار ہووے، او چھڈ محمدی اونا وطنانو، جتھے بندہ بندہ بیکار ہووے. حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون. اس کائنات دے بادشاہ واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اور بابرکات صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، کائنات دے بادشاہ دا جتنا شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو اس پر فتن دور اندر، فتنیاں والے ازمائشاں والے دور اندر اللہ تعالیٰ نے مغرب دی نماز با جماعت ادا کرم دی توفیق عطا فرمائی ہے. میں دعا گو ہاں، صحیح مسلم دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک 3 بندیاں دی دعا کدے بھی رد نہیں کر دے. پہلا بندہ وہ ہے کہ جڑا مظلوم ہے، جدے تے ظلم ہو رہا ہے، وہ جڑی بھی دعا یا بد دعا کردہ اللہ فوری قبول فرما لیندے نے. دوسرا بندہ باپ ہے، اپنی اولاد دے حق دے اندر جڑی بھی دعا کردہ اللہ قبول کردے نے. تیسرا بندہ مسافر ہے، میں مسافر ہاں، میری دعا ہے اللہ اس مجلس اندر جتنے میرے بھائی بزرگ بیٹھے نے ادو تک موت نہ آئے جدوں تک اسی صف اول دے نمازی نہ بن جائیے. کہو آمین. اج دا عظیم و شان فقید المثال تبلیغی و اصلاحی درس قرآن تسی ماشاءاللہ دیکھ رہے ہو. میرے دائیں طرف حکیم سعید احمد سعید صاحب
اور بائیں طرف حضرت رانا منیر خان صاحب اور بھائی حسنین صاحب دیگر انہاں دے رفقا جنہاں نے اج دی اس خوبصورت بزم دا انعقاد کیتا ہے. میری دعا ہے اللہ جنہاں نے اے خوبصورت بزم نو سجایا اس پروگرام نو اللہ انہاں ساتھیاں واسطے ذریعہ نجات بنائے کہو آمین. حضرات قرآن پاک اندر اللہ پاک نے بہت زیادہ نشانیاں رکھیاں نے اور قرآن پاک اندر اللہ نے واقعات بھی بیان فرمائے نے، موضوع عنوان بھی بیان فرمائے نے. لیکن اس دور حاضر اندر جڑی بات میں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا، سب نالو افضل گل جڑی اللہ نے کیتی ہے نا، سب تو بہترین وہ یہ بات ہے فرمایا ہر جاندار جتنے دنیا تے لوگ آئے نے اے ہمیشہ رہن واسطے نہیں آئے، ایک وقت ہونا ہے اے دنیا تے زندگی دے ایام اور لمحے بسر کر کے دوبارہ اللہ دی عدالت دے اندر پیش ہونا ہے. حضرات ہزارہ مسئلیاں دے اندر اختلاف ہے. ساڑھے جو بندی بھائی، سنی بھائی، اہل حدیث، اہل تشیع، ہزارہ اختلاف نے مسائل اندر. یہ موت اور ایسا یہ عنوان ہے، ایسا لفظ ہے جدا انکار مسلمان کی غیر مذہب بھی نہیں کر دے. وہ بھی آندے نے کہ ہر انسان تے موت والیاں کڑیاں آ کے ہی رہنیاں نے. بابا جی آدم علیہ السلام تو لے کے جتنے انبیاء پیغمبر نبی اس دنیا تے آئے نے اپنی زندگی دے ایام بسر کر کے دنیا تو چلے گئے. تسی تہاڈا ایک منٹ قیمتی ہے، تسی سب کچھ چھڈ چھڑا کے اللہ دے گھر اندر بیٹھے ہو. میرا دل ہے کہ میں تہاڈا ایک منٹ بھی ضائع نہ ہون دیاں. حضرات اج تو 100 سال پہلا تسی نظرہ میرے وال رکھنیاں نے، بڑی توجہ دے نال گفتگو سننا. میری ہر گفتگو دے اندر میں نوجواناں نو اکثریت مخاطب رکھنا، میرے وال ویکھنا. اج تو 100 سال پہلا نا ساڑھے بڑے اس دنیا دے اندر اسی طرح زندگی گزار رہے سن جویں اسی زندگی پہ گزارنے ہیں. وہ 100 سال گزریا، وہ قبر اندر چلے گئے، اسی دنیا تے زندگی پہ بسر کرنے ہیں. ایک منٹ دا بھروسہ نہیں. اج تو ٹھیک 100 سال بعد اساں زیر زمین ہونا ہے. اے مسجد دا امام، خطیب، مقتدی، انتظامیہ سب بدل جائے گی. اے محلیاں دے اندر جڑے لوگ نے، ساڑھے مکانہ دے اندر غیر لوگاں دا ڈیرا ہوئے گا. اساں اس دنیا تو چلے جانا ہے، ساڑھی زندگی دا فیصلہ کر دیتا جانا ہے. یا قبر نو جہنم دے گڑیاں چو گڑا بنا دیتا جائے گا، یا قبر نو جنت دا باغ بنا دیتا جائے گا. اللہم لا تجعلنا من، اللہ ساڑھی آخرت والی منزل نو آسان فرمائے کہو آمین. حضرات ایک نوجوان دی میں بات اکثر سنا کے میں بات دا آغاز کرنا چاہنا. ڈاکٹر دے کول ایک نوجوان آیا، انہیں دسیا کہ تینوں جڑی بیماری ہے نا وہ زیادہ دیر تک تو زندہ نہیں رہے گا. آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں زندگی مک جانی ہے. یہ نوجوان موت نو کوئی بھی پسند نہیں کردا. اے دنیا دیاں بہاراں تے دنیا دیاں رونقاں ویکھ کے بندے دا دل لگا ہوندا ہے. یہ نوجوان کمرہ رات نو بند کیتا تے چیخا مار کے رو رہے ہیں اور اے بات یاد کر رہا ہے کہ میرے دنیا دے اندر چند لمحے باقی نے، میں مر جانا ہے، میں قبر اندر چلے جانا ہے. رو رہا ہے، پریشان ہے، غم زدہ ہے، دکھی ہے، تکلیف اندر ہے. یہ ذہن اندر جلدی نالے خیال آیا کہ میرا بھائی بھی کوئی نہیں، والدہ میری کلی ہے، باپ بھی کوئی نہیں، بہن بھی کوئی نہیں. میری ماں میری جدائی دا صدمہ برداشت نہیں کر سکے گی. میری ماں تے رو رو کے. حضرات اولاد نو صدمہ آئے تے ماں باپ ساری رات روندے نے، اللہ ساڑی اولاد دے دکھ سانو لا دے، ساڑے بیٹیاں نو دکھاں تو دور کر دے. اے محبت ہوندی ہے، اے ماں باپ دا پیار ہوندا ہے. دن چڑھیا، انہیں اپنی والدہ نو سامنے بٹھا لیا تے اے وصیت کرن لگا، کہنے لگا ماں جان اگر میری زندگی ختم ہو جائے، مینوں موت آ جائے تے ماں دا دل اللہ نے نرم بنایا، جلدی نال ہونٹاں تے انج ہاتھ رکھ لیا، میرے بیٹے انج دیاں گلاں نہ کر، اللہ میری زندگی بھی تینوں لا دے وے. اور ماں باپ چاہندے نے کہ ساڑے اگر ساڑی اولاد نو لگ جائے تے ماں باپ نو کوئی صدمہ نہیں ہوندا.
ماں رو کے آندی پترا اللہ تو بعد تو میرا سہارا ہے، انج دیاں گلاں نہ کر۔ فرمایا ماں ٹائم بڑا تھوڑا ہے، میری ایک وصیت سن لو۔ کہنے لگا اگر اس حالت اندر، اس بیماری اندر میں فوت ہو گیا نا، تھوڑا جہا کھانا تسا اس گھر دے اندر دینا ہے جس گھروں کدی پیارے دا جنازہ نہیں اٹھیا، جس گھر دے اندر جنہ دا کوئی بڑا فوت نہیں ہویا۔ اللہ دی کرنی لا تبدیل علی کلمات اللہ، دنیا دے ججاں دے فیصلے بدل سکدے نے، رب دا فیصلہ بدل سکدا نہیں بدل سکدا۔ اے نوجوان فوت ہویا ہے تے ماں انج چار پائی تے بیٹھی ہے، نالے رو رہی ہے اولاد دے صدمے اندر۔ میں اپنی آنکھاں نال ویکھیا ہے، باپ سجے کھڑا ہو جاندا ہے، ماں کھبے کھڑی ہو جاندی ہے، سرہانے بیوی کھڑی ہے، پاؤں والی طرف بھائی کھڑے نے، تے باپ اپنی محبت نال کہہ رہا ہوندا پترا میریاں جائیداداں وک کے تیریاں ساواں واپس آ جاون تے میں سارا کچھ ویچن واسطے تیار ہاں۔ تے ماں اپنی محبت دا اظہار کر دیے پترا اگر میرے جسم دے اعضاء تینوں لگ کے تیری زندگی بچ جائے تے تیری ماں قربانی دین واسطے تیار ہے۔ ویر سامنے کھڑے ہو کے روندے نے ساڈے بھائی دی زندگی بچ جائے اسا دنیا دیاں دولتاں دینوں تیار ہاں۔ اے ماں بیٹھی ہے تے رو رہی ہے، اچانک یاد آیا میرے بیٹے نے کیا سی کھانا دینا ہے، جلدی نال کھانا بنایا، ہمسایاں دے گھر دا دروازہ کھڑکایا، نالے رو رہی ہے۔ اوے دکھ بندہ اوہی سمجھدا ہے جنوں چوٹ لگی ہوندی ہے، دکھیے دا درد دکھیے دی گل دکھیا ہی جانے تے سکھیے نو کی خبراں، پیارے جنہ دے موت نے مارے تے تک تک روم دے قبراں۔ ایک کھانا تندر پھڑے ہے، ہمسایاں دا دروازہ کھڑکایا تے نالے رو رہی آندی ہے تہاڈا کدی کوئی فوت تے نہیں ہویا؟ اندروں آواز آئی اماں ساڈا باپ جنوں ویکھ کے زندگی دے غم ختم ہو جاندے سن، اس گھروں اسا اپنے باپ دا جنازہ اٹھا کے قبرستان دی زینت بنایا۔ دوسرے گھر اندر تہاڈا کوئی فوت تے نہیں ہویا؟ انہاں کہا اس ویڑے اندر ساڈی رونق ساڈی امی بیٹھی ہوندی سی، اج چار پائی خالی ہے، ماں دنیا تو چلی گئی۔ تیسرے گھر اندر چوتھے گھر اندر ایک عالم دین دے کول آئی، حضرت جی میں تھک گئی ہاں پھر کے میرے بچے دی وصیت ہے۔ عالم دین نے آکھیا ماں تیرا بیٹا تینوں یہ سمجھا کے گیا ہے میں کوئی نواں فوت نہیں ہون لگا، اس دنیا تے کوئی کر ایسا نہیں جن اپنے پیارے دے جنازے اٹھا کے قبرستان دی زینت نہیں بنائے۔ اور لوگوں اے سمجھ لس اندر کنے بیٹھے جے جن اپنے پیاریاں نو اپنے ہتھی دفن کیتا ہے۔ اے فیصلہ رب دا ہے۔ قرآن پاک 27واں پارہ سورۃ رحمان سنیا جے، محبت نال اللہ دا قرآن اس بات دا ذکر کر رہا ہے۔ عزیزان من میرے مسلمان ویرا رب دے پیغمبر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، نبی پاک دا نام آوے جڑا درود نہیں پڑھدا، صحیح مسلم دی روایت فرمایا او بندہ بخیلے او بندہ کنجوسے۔ اگر اینا سارے لفظانوں جمع کیتا جاوے تے او بندہ لعنتی ہے جڑا نبی پاک دا نام سندا تے درود نہیں پڑھدا۔ ذرا محبت نال پڑھو محمد صلی اللہ علیہ وسلم۔ او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، اے ملک نورانی حق اونا دے اے بدعا فرمان دے، اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں، اے جنت ہویا حرام بخیلا تے کیوں کر تو جنت جاویں۔ اور جتھے آمینہ دے لال دا نام آ جاوے تے ادب نال نبی دی ذات درود پڑھیا کرنا، درود پڑھے گا اللہ پریشانیاں ختم کر دے گا، گل لمبی نہ ہو جاوے۔ رب دا قرآن اعلان کر رہا وے آکھیا فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام
فرمایا لوگو ایک دن آن والا وے اے جڑے بڑے بڑے چبارے تے پہاڑ نظر آندے نے اے بڑیاں بڑیاں بلڈگاں نظر آندیاں نے اے بڑے بڑے محل نظر آندے نے فرمایا ایک دن آنا میں اے سارے گر جانے نے مٹی نال مٹی ہو جانی ہے اے ساری اللہ دی زمین برابر ہو جاوے گی جدو اللہ دی زمین برابر ہوئے گی میرے آقا فرماندے نے ایتھے کوئی بھی پہاڑ نہیں روے گا ایتھے دنیا تے انسان کوئی نہیں روے گا اور ایک دن ساما والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونائیں بے کے تیرے کول پھر سارے آنے رونائیں میرے ابیرہ اللہ جدوں سب کچھ ختم ہو جائے گا ایتھے دنیا تے کون روے گا فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا ایک ذات نے رہنا اور رب العالمین دی ذات نے تھے رہنا میں اور مسلمانوں کیڑا دن ایسا وے اور جدو فیصلہ بات دیا مسجداں دے اندر اعلان نہیں ہوندہ اے فلان دا بیٹا فلان دنیا تو چلا گیا اے فلان دنیا تو چلا گیا آج بھی لوگ آمدے نے حضرت جی حضرت مولانا رفیق مدن پوری صاحب دیاں اور بڑیاں ضرورتاں سن آج دنیا تو چلے گئے نے اے جامعہ سلفیہ دے بہت بڑے استاد عالم دین اس دنیا تو چلے گئے نے اے بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویرام نے ہوئے بندے آ جہان اتے کرینا گمانے ہوئے او لوگو اے چند کریم دا میلہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جو میرے آقا بیٹھے نے تے صحابہ دیاں لینا لگیاں نے آقا فرمان دے نے میرے صحابہ دنا بندہ کونے عقل مند بندہ کونے اے دنا بندہ تے صحابان دے نے سونے مال جدے کل زیادہ وے او دنا بندہ وے او جڑا فیصلے کرن والا دنا ہے آقا فرمان دے نے سمجھدار بندہ ہوئے اور جڑا اپنی اگلی زندگی نو یاد رکھ داوے اور جڑا اپنے موت والے سفر نو یاد رکھ داوے اور جڑا اپنی اگلی زندگی دے بارے سوچ داوے اور نوجوانوں کیڑا دن ایسا وے جس دن رب دیاں بغاوتاں نہیں جے کر دے اور کیڑا دن ایسا وے جس دن اور سیل میں تے ٹھٹرام دے اندر نہیں جام دے اور کیڑا دن ایسا وے جس دن انڈیا دیاں کنجریاں دے گانے نہیں سن دے اور کیڑا دن ایسا وے جس دن غیر محرم عورتاں دا پیچھا نہیں کر دے اور کیڑا دن ایسا وے اور جس دن حدود اللہ نو کراس نہیں کر دے اور نانا میرے ویر آقا فرمان دے نے دنا بندہ ہوئے جڑا اپنی اگلی زندگی نو یاد رکھ داوے اور کدی فیصلہ بات دے ہاسپٹلاں دے اندر وکھیا کرنا اے ساڈے ورگے نوجوان جڑے نے اے بڑھاں تے اپنی زندگی دے ایام بسر کر دینے تے روم دینے اللہ شفا دے دے میں نماز پڑھاں گا اللہ شفا دے دے میں نکیاں کراں گا آقا فرمان دینے جدو آخری ویلا آ جاندہ وے توبہ دے دروازے بھی بند ہو جاندے نے میرے ابیرہ گل مقدی مقامہ سمجھیا جے گل نو اے بندیا دنیا مختصر ترجمہ سنیا جے اے بندیا جہان اتے کرینا گمان ہوئے اے بندیا جہان
جہان اتے کری نا گمان ہوئے اے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے اے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا ہر بر باغ کئی ہر بر باغ کئی ہو گئے ویران اے بندے آ جہان اتے کری نا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے اے بہاراں دیاں ٹہنیاں تے اے پھلاں نے نیامنا ہس دیاں محفلاں نے اے تینوں بول جامنا ہس دیاں محفلاں نے اے تینوں بول جامنا جنہ تے مان کرنا ہے اے جنہ یاریاں یارم دے پیچھے لگ کے اللہ دیاں بغاوتاں کرنا میں اے جنہ یارم دے نال شراب پینا ہے اے جنہ یارم تے بیلیاں نل سیل میں جانا ہے اے جنہ یارم دے پیچھے لگ کے اینڈ فری لا کے گانے سننا میں اے جنہ یارم تے بیلیاں والے آندہ حضرت جی میرے بیلی بڑے نے میرے یار بڑے نے اے بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی جد جاسی جان اکیلی اینا تیرے یارام نے تیرے کام نہیں آنا اور جڑا زیادہ قریبی ہوئے گا اے تسی سمجھدار بیٹھے ہو تجربہ کیتا ہوئے گا جڑا زیادہ قریبی ہوندہ او زیادہ مٹھیاں پاندہ جڑا زیادہ قریبی ہوندہ او ہوئی جلدی کر دیندہ جلدی نال جنادہ ادھا اٹھایا جاوے آج کہندے نے ڈاکٹر صاحب نے اے بڑے بڑے علامہ صاحب نے اے روح نکلم دی دیرے سارے نے کہنا اے میت نو جلدی نال قبر دے حوالے کیتا جائے اے تیری تے میری حسیت اے جنہ یارام تے مان کرنا میں اے جیڑے آندے سی مرانگے نال تیرے آج اونا میں بازیاں ہاریاں نے اے جیڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڑ گے مار اڑاریاں نے کسے تیرے کم نہیں ہونا اے چاند تیرا محفل دے اندر چاند دن تیرا ذکر ہونا تے سارے نے بھول جانا میں اسے واسطے جملہ اپنے دل تے لکھ لے اے بہارم دیاں ٹہنیاں تے اے پھلا نے آمنا ہس دیاں محفلانے اے تینوں بول جامنا ہس دیاں محفلانے اے تینوں بول جامنا ایک دن ہونا تمہیں ایک دن ہونا تمہیں اے مٹی دام نشان اے بندے آ جہان اتے کری نا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے فرمایا ایک دن انہیں ساری دنیا دا نظام ختم ہو جانا ہے حضرت ابو بکر صدیقہ رضی اللہ تعالی عنہ اس طرح نا مرگ اور آخری لمحات نے تے بیٹی بیٹھی اس رانے تے حضرت ابو بکر فرماندے نے میری بیٹی کیوں رو رہی ہیں یہ تے فیصلہ اللہ دا ہے زندگی موت اللہ دے ہاتھ اندر نے فرمایا بابا میں اس وجہ تو نہیں رو رہی
کہ تسی دنیا تو جا رہے ہو، یہ تے فیصلہ اللہ دا ہے۔ میں تے اپنیاں اکھاں نال آمینہ دے لال نو آخری لمحات دے اندر ویکھے ہے۔ میں اپنے خامد ساری کائنات دے سردار دا انہاں دا دکھ صدمہ برداشت کیتا ہے۔ اج میں اس چیز نے رلا دیتا ہوئے کہ اج میں کرو چلیاں، اج تہاڈا آخری ویلا ہے، تے گھر دے اندر ایک کفن جوگے پیسے بھی موجود کوئی نہیں، ایک کفن دی چادر بھی موجود کوئی نہیں۔ حضرت ابو بکر دا جواب اپنے دل تے لکھیا جے۔ حضرت ابو بکر فرماندے نے میری بیٹی گل نویں کفن نال نہیں بن دی، قبر اندر اگر گل بننی ہے تے عملہ دے نال بننی ہے، عمل سے بنتی ہے دنیا، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اور لوگوں عمل چنگے ہونگے۔ آخری بات آمینہ دے لال جناب محمد، ذرا سارے آخر تک بولو صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے، اور جنہاں نے 5474 حدیثاں روایت کی تھیاں نے۔ ایک کون ہے؟ حضرت ابو ہریرہ۔ عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا، توجہ کرنا دارا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دا غلام ہے۔ حضرت ابو ہریرہ اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے۔ نوجوانوں بڑی محبت والا آخری پیغام سنیا جے گجراں والا تو آئے ہوئے مسافر دیاں آخری گلاں۔ اللہ دی قسم میں اپنی تقریر نو چار چاند نہیں لانا چاہتا، اے نوجوانہ اس بزم نو سجایا، میرا دل کردہ میں انہ دی صلاح ہو جاوے۔ میرے ابیرہ نوجوان حضرت ابو ہریرہ آخری ویلاوے نا تے انج بیٹھے ہاں حضرات دروازہ بند، رات پہ گئی ہے۔ ایک روایت اندر ہوندہ ایک دیوہ جل رہا وے، ہوا دی وجہ تو دیوہ بند ہویا وے نا تے حضرت ابو ہریرہ دیاں چیخاں بلند ہو جاندیاں نے۔ اے نبی دا غلام رو رہا وے، اے محبت پیار کرنے والے اے سارے قریب آ جاندے نے تے آ کے سوال کر دینے نبی دا غلام آج ابو ہریرہ کیوں رو رہا وے؟ میرے ابیرہ تے سیدنا حضرت ابو ہریرہ کہندے نے اے تکلیف کوئی نہیں، آج بیٹھے ہاں اچانک میں نو اپنی موت یاد آ گئی ہے، اچانک میں نو اگلا سفر یاد آ گیا وے۔ اور جنہوں نبی پاک علیہ السلام نے اور جنہوں نو جنت دیاں ضمانتاں دتیاں نے اور جنہاں دے بارے قرآن کہہ رہا وے رضی اللہ عنہم ورضوا عنہ، اور جنہاں تے اللہ راضی ہے اپنی آخری زندگی نو یاد کر کے رو رہے نے۔ اور نوجوانوں اسی گناہ کر کے بھی نہیں روندے، اسی اللہ دیاں نافرمانیاں کر کے بھی نہیں روندے۔ اور تہجداں پڑھن والے امام دی حالت اندر آمینہ دلال دیاں زیارتاں کرن والے رو رہے نے۔ لیکن آمدے نے حضرت جی اے جہان مٹھا تے اگلا کس ڈٹھا، ویکھی جائے گی جدو موت آئے گی نا۔ اکثر نوجواناں دی ایک گل بڑی مشہور ہے، آکھیا جاوے نا یار نماز پڑھیا کرنا، ہمدہ حضرت جی میرے کپڑے ٹھیک نہیں، اے کل نماز پڑھاں گا۔ اے نوجوانوں اے غلام محمد آباد دا کتنا بڑا قبرستان ہے، اس قبرستان دے اندر ایسے لوگ لیٹے ہوئے نے اور جنہاں نے کل تو نمازاں پڑھنیاں سن اور جنہاں نے کل تو توبہ کرنی سی نا۔ اے نوجوانوں اے شیطان دا بہکاوا ہوندا جے، اے زندگی دا پتہ نہیں کس موڑ تے زندگی دے ایام ختم ہو جانے نے۔ ادھر نبی دا غلام رو رہا وے لیکن سانو اپنی موت دی فکر کوئی نہیں۔ حضرات توجہ کرنا دارا، اور لوگوں جدو آخری کریاں اکثر میں ویکھیا قبرستان نام دے اندر اے بڑے بڑے بادشاہ نام دیاں قبراں بنیاں نے، اے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، اے کتے اٹھ جنازے جا رہے نے، کتے میم
مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نو نہلارے نے کتے سیرے گانے بن دینے کئی قبراں وچ دفنارے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چرگے پھٹے نے اے میرے بادشاہ دا فیصلہ ٹل ہو کے روے گا ایس مجلس اندر کنے بیٹھے نے اور جن اپنے پیاریانو اپنے ہتھاں دے نال دفن کیتا وے قبرستان نام دے اندر آقا فرمان دے نے میرے صحابہ اکثر قبرستان نام دے اندر جایا کرو تاکہ تانوں اپنی موت یاد روے اے ہتھی دفن جنانو کریے تے لتھیے آس نام دی اے بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اور لوگو اے رمضان دا مہینہ آرے آوے نا اے اگلے ہفتے اندر رمضان دے مہینے دا آغاز ہو رہے آوے آج ایک نوجوان میں نو اندر جمعے اندر حضرت جی رمضان دا مہینہ آرے آوے نا تے رمضان دوبارہ آیا لیکن میرا جان والا باپ دوبارہ نہیں آیا اے پچھلے سال ساڑا ابو بھی زندہ سینا ساڑی والدہ بھی زندہ سینا پتہ جنا ماں باپ زندہ ہوندے نے تے سیاری ویلے ماں اپنے لال نو اٹھان دیئے میرے پترہ اٹھ جا روزہ رکھ لے اے رمضان کئی رون گے اور جنہ دے ماں باپ اس دنیا تو چلے گئے نے اور جنہ دے والدین اس دنیا تو چلے گئے نے اور لوگوں اے صدمہ اوئی جان داوے اور جنہ دے ماں باپ جدائیاں پا جان دینے نا اکثر لوگ میں وکھیا رمضان ختم ہویا عید دی نماز پڑھ دینے تے جا کے قبرستان دے اندر رون دینے اندر ابو جدے واسطے دعاواں کر دارے ہیں اور جدے واسطے تہجد اندر رون دارے ہیں اللہ میرے بیٹے نو کامیاب کر دے اللہ میرے پتر نو کامران کر دے ابو آج زندہ ہوندہ تے بیندہ اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دیتیاں نے تے ماں دی قبر تے آمدہ اممہ جدے تہجد دے اندر جدہ نا لے کے رویا کر دی شاء اللہ میرے بیٹے نو کامیاب کر دے اممہ آج زندہ ہوندی تے بیندی اللہ نے تیرے بیٹے نو قاری قرآن بنا دیتا وے حافظ قرآن تے عالم دین بنا دیتا وے دعاواں کرن والے ٹور جام دینے تے جدو بندہ کامیاب ہوندہ وے انہاں نو یاد کر کے رویا کر داوے اے فیصلہ کائنات دے بادشاہ داوے آج نہیں تے کل اسامیاں قبران دے اندر لیٹ جانا میں اللہ دی قسم نوجوانوں کسے پلیکھے اندر نہ رہے آجے اینا تیرے یاران تے تیرے پیاریاں نے اور جس اولاد دی خاطر یتیمان دا مال کھانا میں اور جس اولاد دی خاطر اور جس دنیا دی خاطر پیسے کٹھے کرنا میں اور تیری بیوی جڑی محبت کر دیئے نا رو نکل جانی ہے تے تیری بیوی نے تیری میت دے قریب بھی نہیں ہونا تیرے بچیاں نے دور ہو جانا میں کینچیاں دے نال تیرا لباس اتار لیا جانا ہے تیریاں کڑیاں تے انگوٹھیاں تے پیسے نکال لے جانے اے تیری میری حسیت پتہ نہیں کسے قبر تے آکے ساڑھے واسطے دعا بھی کرنی ہے کہ نہیں کرنی چاند دن پہلے میں قبرستان اندر گیا نا ایک میں پٹی ویکھی تے میرا دل ہی ہل گیا پٹی تے لکھیا سی حضرت جی میرے واسطے دعا کرے آجے اللہ میری آخرت والی منزل آسان کر دے وے اور لوگوں جدو ٹور جانا میں نیک عمال ہی کام آنے نے دعا کرنا اللہ ایتھے مرتے جانا اللہ ایکسیڈنٹ والی حادثے والی موت تو سانو محفوظ کر دے وے اور جدو دنیا تو جائے اللہ امام دی حالت اندر موت آوے اے صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھان دا اے دارو تے
صبر بنا یارو بچ مصیبت تے کوئی نہیں بندا ہے بارو تے دکھیے دی گل یارو دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں تے پیارے جنہ دے موت نے مارے تے تک تک روم دے قبراں حضرات چند دن پہلے دی گل ہے جدو بارشاں ہوئیاں نے قبرستان دے اندر قبراں اندر پانی چلا گیا ایک نوجوان نے نا جو موبائل اندر کر لیا ایک ویڈیو میں ویکھی میرے موبائل اندر میں حیران ہویا انی ہڈیاں دی بھوک پئی ہے قبر اندر اے ہڈیاں دی بھوک پئی ہے اللہ تعالیٰ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى فرمایا سا مٹی چو پیدا کیتا ہے اور مٹی اندر ہی جانا میں پھر مٹی چو اٹھانا میں پھر تیری اوقات کی ہے کیوں غرور تے تکبر والی چال چلنا میں کیوں اپنے آپ تے اپنے بینک بیلنس تے مان کرنا میں اور مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گھینا مٹیوں مٹی ہو کے بیچ مٹی دے پینا اے تھوڑی میری حسیت ہے اللہ کے دعا ہے اللہ جدو دنیا تو جائیے امام دی حالت اندر جدو جائیے اللہ ساڑی زبان تے آخری ویلے جاری کر دے وے اللہ الہ پڑھ لو اللہ پر لگیا نصیب کر دے وے لا الہ الا اللہ اللہ پڑھ دیا اس دنیا تو لے جائے زندہ رہیے اسلام تے اللہ ساڑا خاتمہ بالایمان فرمائے فقیران آئے صدا کر چلے بھائیو ہم مسافر ہیں دعا کر چلے اللہ توڑی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے کدی تھوڑا جا میں اگے ہونا سپیکر باندھو لاکھ پہندہ پیچھے ہونا انشاءاللہ پھر اللہ نے موقع دیتا ہے انشاءاللہ الرحمن اچھے سپیکر لگے نے لیکن شاید سیٹنگ دے اندر کوئی مسئلہ ہے اللہ توڑا میرا اتھے بیٹھنا جمع ہونا اپنے دربار اندر قبول فرمائے جنہ ساتھیاں نے آج دی اس خوبصورت بزم نو سجایا اللہ انہ دیا محنتاں کوششاں کاوشاں قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء اللہ یغادر سقما اللہ جتنے تیرے بندے اس مجلس اندر بیمار نے شفاء عطا فرما ہسپتالاں دے اندر کران دے اندر جتے جتے مومن مسلمان بیمار نے مولا شفاء عطا فرما اللہ کوئی دکھی آیا ہے تے دکھ دور فرما کوئی پریشان آیا ہے پریشانیاں دور فرما کوئی بے اولاد آیا ہے صاحب اولاد بنا اللہ کوئی بے نماز آیا ہے صف اول دا نمازی بنا اے میرے مولا کوئی بے گھر والا آیا جدا گھر اپنا نہیں اپنی رحمت دے نال عطا فرما اللہ اس مجلس اندر جنہ دے ماں باپ چلے گے قبرانو حد نگاہ تک وسیع فرما اللہ میرے ویر بھائی انس صاحب اللہ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اے میرے مولا کریم بادشاہ میرے بھائی حافظ وحد صاحب اور دیگر رفقا تشریف لائے نے اللہ سب دا اونا قبول فرما اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ حضرت حکیم صاحب حضرت رانا صاحب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے مولا ساڑے دل دیاں نیک تمنا پوریاں فرما زندہ رہی اسلام تے خاتمہ بالایمان فرما اللہ مرن تو پہلا پہلا اپنے کرمہ بیت اللہ مدینہ رسول دیاں زیارتہ نصیب فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین